پتہ نہیں کدھر رہ گیا ناول شیر، حالے تیکر کوئی نہیں آیا۔ اج تاں ٹائم ہی ڈھیر سارا ہویا کھلوتا ہے۔ السلام علیکم، بسم اللہ بھرجائی۔ وعلیکم السلام۔ کی حال بھرجائی، طبیعت صحت ٹھیک ہو؟ میرے حال تاں ٹھیک ہن، تے توں دس، توں کدے گیا ہویا ہے؟ بھرجائی، پھرن ٹرن گیا ہم۔ تے تیرے نال اک گل کرنی۔ بھین وی ہے، بھرجائی وی ہے۔ تے آ شیر دی تاں مننی کائی نہیں میرے اپے۔ ہاں۔ ہن توں آکھو، مما نہیں۔ ہاں۔ اوہدے کول رشتہ بیٹھا تے مینوں او دھی جاونا۔ او چھوہر دا وی دل میتھے ہے۔ تے او رشتہ میں لے دے۔ بھرجائی ویکھ لے، ہن عمر میری ڈھلدی جاندی ہے۔ پہلی گل تاں اے ہے بھئی اے ممے دی بیٹھی ہے یا گامے دی بیٹھی ہے۔ اے گل اپنے ذہن چوں کڈھ دے بھئی ابا انوکھا اچ کڈھسی۔ سمجھ آئی؟ اگے ہن تیکر ایہو سین چلدا نہیں آندا شروع دن توں۔ ابو نہ باہرلیاں لیندا تے نہ دیندا۔ تے توں وی اے گل بھل جا۔ تے نالے سب توں وڈی پتہ کی گل اے؟ ابو دی بہن دی دھی نہیں بیٹھی ہوئی ثنا؟ ہاں، ہاں، بیٹھی ہے۔ تے ابو اودے ہن جاون دے چکراں چ ودا وی ہے۔ او ثنا دا رشتہ منگن واسطے تیرے کن، تیری شادی اس نال ہونی ہے۔ اللہ۔ تے آ جڑے ویہندا ودا ہے نا سائیڈاں توں رشتے، اے ویکھنے چھڈ دے، کیونکہ اے صرف تیرا خواب ہے تے اے خواب کدی وی نہیں پورا ہو سکدا۔ تے مڑ بھرجائی انج ہے نا، جے سر پر ادائیں کرنا ہے، تے ویلے دی نماز تے کویلے دی ٹکراں۔ آئی تے چلو میں تے ٹائم ہے، تے ادائیں جے پرناونا سمجھدا ہے، چل ثنا چا لے کے میرا ہی گھر آباد ہو جاوے۔ میرا بھرا، توں ٹینشن نہ لو۔ اللہ، آکھیس؟ ابو آئے کھلوتے۔ او چھورا، موسم خراب جیہا ہویا کھلوتا ہے، تے ٹائم نال ڈھوراں دے پٹھے وڈھ لے آ۔ ابا اگے تے وڈھ کے گھتے تے ہن مڑ ڈمی واسطے وڈھنے، میں کہا اموس نہ جاون، پٹھے پئے پئے۔ ابو بہو۔ تے احمد شیر کدے گیا؟ احمد شیر، پتہ ہے تاں انہیں بھئی جڑا ہے بوانے تک گیا، حالے تیکر آیا کوئی نہیں، آون والے ہیں۔ اینوں اج کی ہے؟ ابو، اے بھلا خدمت کیوں ہوندی پئی ہے؟ کیوں؟ اے آندا ہے بھئی مینوں جلدی جلدی نال نہ ہن پرناؤ۔ میتھے وی ذمہ داری آوے، میں وی اپنی ذمہ داری چاواں۔ او نادیہ دھی، گل اینج ہے۔ تہانوں میں دسیندا کوئی نہیں۔ او تاں ہے بہوں کاہلی۔ بہوں کاہلی ہے فرزانہ۔ اس مینوں ترے چار ویری آکھیا۔ اگوں میں آکھیا اس کڑمے نے کوئی کاروبار پہلے بنا کے دیویے۔ ابو۔ تے تاں میری دھی دی شادی کریساں۔ تسی مینوں اے دسو، احمد شیر دا کاروبار ہووے یا ایندا ہووے، گل ہک ہی ہے نا؟ ہکا ہی ہے ابا۔ او میرا پتر، گل تاں ہکا ہی ہے، مڑ اے تینوں نہیں پتا، کوئی وقت او ہوندا ہے بھائی بھرا بھرا دی وی نہیں بندی۔ او تاں میں تے میں نا، میرے مرن توں بعد نا کوئی بھرا دکھی نہ ہووے۔ نہیں، او تاں ابا مینوں وی پتا بھئی رلے بھانڈے وی ٹھاک پوندے نے، ایویں نا؟ ہاں جی۔ تے میرا دل اے ہے بھئی اپنے جیندیاں جیندیاں نا، چلو اے ہے بھئی کاروبار اللہ کریسی، اللہ دا بھی میری خالق بانہہ نپ لیسی۔ ٹھیک ہے۔ تے پتر، توں مینوں اپنے جیندیاں پرنا چھڈ۔ ابو، فی الحال احمد شیر تہانوں پتہ ہے پراپرٹی دا کڈھدے پئے ہن۔ جی ہاں۔ تے اسے دے نال اے وی جاوے۔ ہاں۔ تے اوندے نال دھیانے لگا وتے، نالے سمجھ وی جاسی، سکھ وی جاسی بھئی اے کم کیویں ہوندا ہے۔ صدقے ابا، میں تے اینوں میں اگے وی کئی واری آکھیا ہے بھئی اوندے نال دھنگی وی وگ گیا کر۔ ہاں۔ بلکہ احمد شیر تاں مینوں راتی وی آہندے پئے ہن بھئی اے ملنگی نوں آکھیا کر، ساجرے تیار ہو گیا کرے، میرے نال ٹر پیا کرے۔ مینوں پیندا پٹھی ہے، پٹھی۔ صدقے ابا، میں چھوہر طعنے مریندے نے تے آہندے نے بھئی توں سارے پرنیندے جاندے تے تیری عمر ڈھلدی جاندی، تے میں اج نا ابا سڑ کے گل پیا کرینا۔ بڑا دکھ اندروں کڈھی کھلوتا ہے، پرنیوا۔ تیرا کجھ نہیں ہو سکدا، تیرا کجھ نہیں۔ ویکھ لے، اج جا، اک منٹ، او فرزانہ the phone آئی۔ اج میں چار فون کیتی کھلوتی ہے، چار۔ تے صرف ایہو آکھو ہے بھائی۔ تے احمد شیر آ جاندا ہے، تے تسی وگ جاؤ، جا کے رشتہ منگ لو۔ اونج ابا ثنا تے میرا ہان جوڑ وی ہے۔ ہاں، تے نالے خون ہویا۔ ہان جوڑ ہووے یا نہ ہووے، او میں ویکھنا ہے، توں مہربانی کر۔ ہاں۔ توں جو ہن آکھ چھوڑیا تے میرے ذہن وچ پے گیا ہے۔ ٹھیک ہے ابا۔ جی ہاں، میں اگے وی جاؤ ہاں۔ بھرجائی دی نیک نہیں لاہ سکدا۔ خدا دی قسم، میں کھنی بھرجائیاں، پر میری بھرجائی انوکھی۔ اے میری دھی ہے۔ ہاں۔ اک ہوندی ہے نا نونہہ، اے میری سکی دھی ہے، سارا گھر اسے سنبھالے ہوئے۔ میری بہن ہے۔ اگر میں ابو نوں آکھاں نا بھئی اے شادی کوئی نہیں ہونی۔ نہ، نہ، نہ وی کریں گل، نہ وی کریں، نہ وی کریں۔ کائی نہیں کرنی، جے ہن چا آکھے انکار۔ پر تیرے نال میں ایہو جیہا نہیں کر سکدی۔ مگر توں میرا دیر نوں، توں میرا بھرا ہے، اللہ پاک تینوں سلامت رکھے۔ میں میرے پاس سدھا اگاں جاندا پیا ہی نہیں۔ کدے؟ بھین آل۔ فرزانہ آل۔ اچھا۔ تینوں دسیا میں اوہدا فون نہیں نا سنیا۔ میں سدھا اگاں جاندا پیا۔ ترے چار فون اس کیتے۔ اللہ۔ تے گل او ای آکھو ہے۔ تے میرا پتر میں دیہاڑے رکھ کے ہی آ جاونے نے۔ اچھا ابو، تسی رکھ آؤ۔ رکھ آؤ۔ ہاں، کیونکہ مڑ تانوں مڑ لے جاساں۔ ہاں۔ اک واری جاساں انہاں دی سن گن کے بھئی کی آہدی ہے۔ کوئی ہور کم ہی تاں ہو سکدا ہے۔ اچھا ٹھیک ہے ابو، اللہ پاک ٹھیک ہے ابا جی، اللہ پاک خیر تے خوشی نال لے جاوے۔ ٹھیک ہے میرا پتر۔ پھپھو نوں میرے دعا سلام دیویں مڑ۔ اچھا ٹھیک ہے، دل تاں نادیہ نال لے جان دو پر احمد شیر کوئی نہیں میں۔ ہاں، احمد شیر آ جاندے۔ ابو، تانوں پتہ ہے، احمد شیر آیا تے مڑ اونوں روٹی شوٹی۔ او نالے میں تانوں دوواں نوں کٹھا لے جاں۔ اچھا، ٹھیک ہے۔ میں کہا میرا پتر جاندا پیا۔ تے ٹائم نال آ جاویں۔ ٹھیک ہے، میں فون مڑ کرے۔ بھرجائی۔ نہیں بولیا تاں ویکھ اتنے ڈانگ ہو گئے، نہیں بولیا تے جلے بول پیا۔ جیہڑا ڈھیر چگل چگل کردا نا ابو دے سامنے، اے نہ کیتی کر۔ تے دوسرا، ابو وگ گیا اودے پھپھو آل۔ تے میں ہن تینوں اک گل دس چھڈاں میری، چاہے ادلے کن نال سن تے چاہے ادلے کن نال سن۔ احمد شیر دے نال گیا کر۔ نہیں پالی، اے او کم سکھ اوندے کولوں۔ کیڈا میں کڑما بنیا ودا، ویکھ سارے دھندے۔ تینوں دھمے نال اٹھویندا تے توں اٹھدا ہی نو، پیا رہندا منحوسا طرح۔ اللہ ہن۔ یا احمد شیر گھروں باہر نکلے، نال ہی جناب اور شیشے دے سامنے جا کے بہہ جاندے۔ وے، ہن پتہ لگ گیا۔ اللہ، میری اے نادیہ بہن واسطے گل کائے نو، شادی والی گل میں چھیڑی رکھنا۔ اچھا، ہن انج کر۔ ہاں۔ اٹھی۔ ہاں۔ پٹھے کر جا کے۔ اتنی ڈھیل وچ میں دودھ چو کے اج بھرجائی نے لیا دینا۔ جا۔ صدقے بس، صدقے، سوہنا کم۔ اللہ پاک ساڈے گھر وچ انج ہی خوشیاں رکھے، جویں سارے خوش ہن۔ چل۔ کی تینوں میں سمجھاواں؟ ہن وڈا سارا بس ناتک دوتک ہی رہنے۔ نہ کجھ آکھیا۔ کپڑے پا لے تے بس کھیڑی پا لے تے چوک وچ کھڑو رہیا۔ ہور کوئی کم نہیں تینوں۔ نہ لڑ ہاں۔ اونج ساری سمجھ میرے نال لڑدا پیا۔ اے گل السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ کی حال ہے میری بہن؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ انہاں دے نال نال تہذیب بھی سکھائی رکھ۔ السلام علیکم۔ آ میری دھی، کی حال ہے؟ ثنا ٹھیک ہے؟ ہاں جی، ٹھیک۔ آ بھائی، بھائی۔ تہاڈے تو پہلے انہاں دے نال لڑدا پیا۔ اچھا۔ کنجرا بھی۔ ہاں، اے پچھ پچھ زیادہ رکھ لیا۔ پتہ لگ جاندا ایسو بھئی دال دھری تے سبزی، میں فلانا چیز نہیں کھانا۔ تے اے تینوں نہیں سمجھ لگدی بھئی دیہاڑی کر لا، پیو دی جو ترکڑ پیڑ ہوندی ہے۔ جے جے، ایہو جے۔ مینوں پتہ کی پیندا؟ مینوں وی تھا۔ اللہ۔ مر گیا بھئی میں، جے میں پانی لے آواں؟ اچھا، نہیں میرا پتر، کوئی شے دی لوڑ نہیں۔ جدوں پیو نے کرنے ہوندے نخرے تے پوتر نہیں کر سکدا؟ بالکل کر سکدا جی۔ پوتر تے شے دا نہیں۔ تے میری بہن، کی گل ہے؟ ترے چار فون کیتی کھڑوتی۔ تے میں کسے وجہ تو فون میرا بھرا کر دیا، تو میرا فون ہی نہیں چیندا، پتہ نہیں کی مسئلہ۔ گل کردے بیٹھا تے تیرا فون ہک تے کوئی نہیں چایا میں۔ گھر وچ مصروف ہووے تے بھین یاد کوئی نو رکھ۔ تے کی خیر آئی؟ چھوہرے جاویں نا اندر، مامے واسطے چاہ پانی دا انتظام کر۔ اچھا، میں چاہ اچھا، میں اگے ہن پیتی تے۔ میرا بھرا، ایہو گل تینوں کرنی آ۔ مینوں لگ گیا پتہ جلے تو آکھیا چھوہرے جاویں نا اندر، مامے واسطے چاہ پانی بنا، ہاں؟ تے تینوں ہن سمجھ لگ گئی ہے، تے ہن دس۔ تے میں کوئی نہیں منہ۔ تے میری گل سن، میں آ رچ ودا۔ میں نا ان چند دیواراں دے وچ میں ثنا نوں لے کے وگ جاونا ہے اپنے گھر۔ کنا کو ٹائم اجے میرا بھرا؟ ٹائم کو نہیں منہ دیندا، تینوں کوئی ٹائم ہی نہیں منہ دیندا، تو بے فکر رہو۔ ہن وی میں سدھا اگاں کلا بندہ نہیں منہ آیا۔ ہاں۔ احمد شیر شہر گیا ہویا آئی۔ ہلا۔ اس وی ہن میں پتہ میں لگ گیا، میں کہا بہن میری اج جیہڑا ہے نا، ترے چار فون کیتی کھلوتی۔ تے میرا بھرا مینوں اے دس، میں کوئی باہر دیونی ہے؟ دو رشتے آئے نو۔ باہر تے تینوں پتہ ہے، میرے خاندان چ رسم ہی نہیں باہر دیون والی۔ مڑ ایہو میں ایہو آکھیا نا بھئی اساں تاں گھر باہر رشتہ کدی دتا ہی نہیں۔ اپنے نوں دویندا تے میں نالے بھرا دے پتر نوں دے چھڈیا ہویا۔ نہیں، بالکل جی، گھر دی دھیاں اساں گھر ہی کنجنیاں نو، اساں کدے آسے پاسے کیاں دیونیاں نو۔ تے زمانے تو ڈریندا ہے۔ آ ساڈا واڑ گواڑ جیہڑا، اے بہوں گندے بندے۔ ٹھیک ہے۔ تے ماڑا بندہ، غریب بندے کول ہور کی ہوندا ہے؟ ایہہ عزت ہی عزت ہوندی ہے، بالکل۔ اے وی لہا بوے تے مڑ جیون دا کیہڑا حق ہے؟ نہیں، میں جاساں تے نادیہ نوں تے پتہ ہے بھئی جدے جاندا پیا۔ جی ہاں۔ احمد شیر نوں کوئی پتہ نہیں۔ ہاں۔ او آ جاندا، آخر وڈا ہے میرے گھر۔ ہاں۔ اوہدے کناں چ وی کڈھنا۔ تے اس نال میں صلاح سپا کر کے نا، تے اللہ خیر کرے نا، مینوں امید ہے، آ ڈھول شور میں کوئی نہیں وگانے۔ نہیں، نہیں۔ نکاح کر کے نا، میں ثنا دھی نوں گھر لئی جاواں۔ میرا بھرا، جیویں تیری اپنی مرضی ہے، میں نہیں تینوں آکھنا بھئی توں ڈھول وجا جو، او تیری دھی ہے نا، پر اکے سوٹ وچ لئی جاویں۔ اوئے، ایہا تے مڑ گل ہوئی نا، اپنے دی ایہا تے گل ہوندی ہوئی۔ پرایاں نال جاؤ، سجی وکھا کے کھبی مریسن۔ جی ہاں۔ اتنا جہیز دیو جی۔ نہیں، نہیں۔ فلانی شے دیو، فلانی۔ میرے خاندان وچ اے مڑ جہیز دا ناں نشان ہے ہی کوئی نہ۔ میرا بھرا، جدوں میں پرنی آں، مینوں کائی شے دتی آ؟ او، ایہا تے میری بہن گل ہے نا، اپنے دی گل ہی ہور ہوندی ہے۔ او کیویں آہندے نے، اپنے مارن تے چھاں تے سٹے۔ جی ہاں۔ لیلادری، میں ویکھیا ہے۔ آ شے نہ دے، صندوقڑے نہ دیو، پیٹیاں نہ دیو، نک نہیں رہندا، فریج نہ دیو، نک نہیں رہندا، سکوٹر نہ دیو، نک نہیں۔ میں مڑ نک وڈھیا ہویا ویکھیا کسے۔ صحیح گل۔ اچھا، اے تسی فرض ادا کرو تے رولا۔ اچھا، اے تے گل اتھے گئی مک۔ ہاں۔ ایس کڑمے دا کدائیں کریے، کرنا برادری چ۔ پتہ کی، کسے دی دھیاں دی قدر کریسو، عزت کریسو تے اپنی دی خود بخود ہوسی۔ اے دسو، او جو رشتہ دے چھڑسن، او دھی کنے، او ساں دی دھی ہے نا۔ ہاں۔ او کیوں گل نہیں کری کدی سدھا والا دے، کنجر کم تے وگ جاندا نا، تے اگلے دیون لگیاں وی سوہنے لگدے آں۔ لیکن واقعی بھرا جے عطر لا لیندا ہے۔ اینوں خوشبو تے بہت شوق ہے، تے ہے میرے سر نوں پیڑ چڑھ جاندی۔ کی کراں بھرا، مینوں تاں بہت سر نوں پیڑ چڑھی رہندی ہے، سلمان نے لا کے میرے کول نہ بہیا کر۔ تینوں پتہ ساڈے اکے کھینی چلدی پئی، خوشبو تے سانوں سماندی نہیں۔ ہائے، موسیٰ کے گستان جاندے ہی۔ ہیلو۔ گستان نہ اچ۔ ہاں، اوتھے بیلی ہوندے سو، او اوتھے بھنگ رگڑدے نے، بھنگ۔ اوہ پاؤڈر تے بھنگ تاں نہیں پیندا؟ بھنگ تاں پیندا تے پاؤڈر والی سونہہ ہے، پاؤڈر کوئی نہیں پیندا، بھنگ بھنگ پیندا۔ شنگ۔ ہاں۔ مہربانی کیتی کر، ساڈے خاندان وچ کیڑا نشئی بنیا؟ آ ویکھ، پیلا پھک رنگ ہے۔ آ رگڑے چھڈ دے، رگڑے چ کنجرا۔ ماریا کر اس نوں، اینوں ماریا کر۔ ہاں۔ آ ویکھ، تینوں کبڑی کے ویندا پیا بھئی ہن او چپ ہے بھئی ماما میرا بیٹھا گراں دا پورا، ہن ساری سمجھ اس کہ میری گل پہ کردے۔ ہلا، اچھا۔ تے اے وی پتہ اس کی گل کیتی اس۔ آئی ہے۔ لکھ دی لعنت کدے ٹکراں نوں۔ پتہ لگ جاندا ہے۔ ہاں۔ ہلا میرا چلو ٹھیک ہے، میں جاندا پیا۔ تے امید ہے میں ہفتے دے اندر اندر۔ میرا بھرا، اپنا ٹائم نال فرض نبھا لوو آنا۔ ٹھیک ہے میری بہن، میں ہن تے رکھنا ہی نہ پوسی۔ تے میں ہفتے دے اندر اندر نکاح کر کے تے میں تے ملنگی دس ہن کوئی کم کار تے لگا کہ کوئی نہ؟ ملنگی نہ وی لگے، اے مینوں دس، ملنگی تے ہر شے تھوڑی ہے۔ ہاں، میری ہر شے کہندی ہے، ملنگی دی ہے، ہور کی؟ ملنگی تے احمد شیر دی ہے۔ جی ہاں۔ ہور میری کہندی ہے، میں کل نوں مر کھپ جاواں، میں نہ دوواں بھرا سکھی گزار۔ میرا بھرا، میں تینوں دھی سونپ دینی، توں جانتے ہو۔ ملنگی نوں کوئی سمجھا لویں، اے ہن تاں تیرا سوہرا ہونا ہی، نہیں تاں او جویں دا ہے، مینوں پتہ ہے۔ اوئے، او دری بھیا، ہن کوئی نوں، ہن او چلو، نہ تاں اس تاں بہتر ہے، میں اگلے دے میں دسدا پیا احمد خان، ایشو دے دا ملنگی دا گناہ کوئی نہیں، کدے نکے ہوندے رکھے کتے وڈیا تو او ہلکار جئی اس۔ اوئے، نکی جئی دندی اس اڑائی آئی تے اس ویلے میں ٹیکے لوا لے آن۔ اونوں او ہلکار کائے نوں تے اونج ذری ہے سخت۔ ہن ملنگی ٹیکے لگے نے، کتے لگے؟ ملنگی لگے آن، ہن کتے نے کے ٹیکے لواونے آن، بشور گیا۔ چلو۔ کی ہو گیا؟ اے ٹھیس پیا، ہن تاں کردی پئی آں۔ طبیعت ٹھیک تاں ہے؟ طبیعت ٹھیک ہے۔ اے لت والا مسئلہ جیہڑا نا مڑ بہوں ودھیا کھلوتا ہے۔ میری لت نوں اتنی پیڑ ہے نا، او جیہڑیاں خوراکاں لے آندیاں، او ہن ختم ہو گئیاں۔ توں ایہہ خوراکاں کھا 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 کے نا معدے دی تباہی لا چھڈنی۔ تینوں کتنی واری آکھیا بھئی تینوں میں جھنگ لے جانا ہڈیاں والے کولوں۔ بھئی او ویکھسی بھئی کی رولا ہے، پٹھے نوں رولا ہے یا ہڈی نوں رولا ہے یا کی مسئلہ ہے؟ میں تھانوں ذلیل پتہ کیوں نہیں کردی؟ او اس وجہ توں، کیونکہ تسی صبح جانا ہوندا ہے تے شامی آنا ہوندا ہے۔ کوئی مسئلہ ہی کوئی نہیں ہے، ایڈا کوئی نہیں میں اتھے پہاڑ چائی ودا ہوندا۔ اتوار نوں کسٹمر آندے نا، انہاں نوں پلاٹ وکھا چھڈیا یا کوئی مکان شکان وکھا چھڈیا۔ ایندے کیڑا کوئی، اللہ معافی دے، میں کوئی باہر چائی ودا۔ اتوار نوں تھانوں چھٹی ہوندی تے مڑ تسی ایڈا سوہنا ستے پئے ہوندے ہو نا، میرا دل ہی نہیں کردا تھانوں اٹھاون واسطے۔ میں تینوں دساں، اے نا، آ ساڈی مگلیسی دے پچھے نا تھوڑا تھوڑا جیہڑا مسئلہ ہوندا نا انسان نوں، اے بندا بندا وڈے بن جاندے نے رولے۔ اچھا، اللہ خیر کرسی۔ سناؤ۔ ابا کدے؟ ہاں، ابو گئے ہن اودے پھپھو ول۔ کیوں؟ او ملنگی دے رشتے واسطے۔ ہلا؟ ہاں، ابو آہندے پئے بھئی او جیہڑا ہے فون توں فون کردی پئی ہے تہاڈی پھپھی۔ بھئی آ کے تے میری گل سن جاؤ۔ اچھا۔ میں وی مڑ آکھیا، میں کہیا جاؤ، نالے ملنگی جیہڑا او میریاں منتاں کرن لگ گیا۔ شادی واسطے؟ ہاں، آکھے میری عمر ڈھلدی پئی ہے، میرے پلے ہن کی رہ گیا ہے، تسی کی چاہندے ہو، میں مر جاواں؟ شودا ویندا ہوسی بھرا تے بھرجائی نوں۔ سوہنے طریقے نال ودے ہوندے نے، پیار محبت نال، تے او سڑدا ہونا ہے وچوں۔ او تاں کسے ہور چھوہر دی گل پیا کردا ہیا۔ او نہیں، آما کہ کی مما، ہاں۔ اوہدی دھی کوئی پسند کیتی ودا۔ اچھا، ہور جیہدے ابا گیا نا، او ہی ٹھیک ہے۔ ہاں، تے میں آکھیا اگے جیہڑا ہے ابو جے ساری زندگی اے نہیں نا کیتا باہر، تے پچھوں وی کوئی نوں ابو تیری کرنی، تے مہربانی کر اسے ثنا تے گزارا کر۔ صحیح ہو گیا۔ کیسا رہیا تہاڈا ڈے؟ بڑا سوہنا، شکر اللہ دا۔ اج بہت سوہنا موسم بنیا کھلوتا ہے۔ میرا تاں دل ہے بھئی تہانوں نا تھوڑی دیر ٹھہر کے، شام کول سوہنے جیہے پکوڑے تے نال پکوڑیاں دی بیڑی بوڑے نا، کرور ہویا ہویا پیا نوں۔ ہاں۔ سنگاں تے کرایا نا، چوری بنا آئیں، چس آلی آئیں، دیسی گھیو وچ سٹ کے تے گڑ۔ آہا۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ آیا تھا مول۔ تے نال جیہڑی لسی ہے کچی، گلاس گلاس او سٹساں گے۔ چوری تے لسی دا آپس وچ جوڑ بننا۔ بڑا سواد آندا ای مینوں تاں۔ اف، اچھا ٹھیک ہے، بنا دیندی ہاں۔ اے توں بنا، مڑ باہر بہنے آں چھاں تے جا۔ ہاں، ابو ہین تاں آون والے، کافی ٹائم دے گئے انہوں۔ چلو آ جاندا، اللہ کردا پتہ۔ اچھا، ٹھیک ہے، اللہ خیر کرے۔ چلو میں وی آندی پئی، چادر صحیح کر کے۔ نہ ہے بولنا تے نہ ہے بلاونا، اوئے اساں کسے دا غلام نہیں سداونا، اوئے پکی اساں نیت لئی اے، تے پکی اساں نیت لئی اے۔ واہ بھائی واہ۔ بسم اللہ، بسم اللہ۔ اپنے پئے پھٹدے نے بھرا میرے۔ بھرا تے ٹھرا تے موڑ موڑ ٹھرا۔ اے لا۔ بسم اللہ۔ میں تینوں اک گل دساں؟ جی۔ آ جیہڑی مجھ ہے نا، اے بڈھے نے آکھنا بھئی اے کسے نوں دے چھڈ، بھاویں مفتی دے چھڈ۔ جیہڑے تے کسے بندے نوں اس چا چھڈیا نا، بندیاں نوں ہوندا بھئی مجھیں کوئی نہیں آندیاں۔ اے تاں چپ کر کے الر کے آندی اے، کال اک لسی لے کے لگی جاندی آ تے اونوں چا دتا اس دے کسے۔ میرا بھرا، اللہ معاف کرے، میں تاں پیا نا بھئی جے کوئی انجان تاں لگا نا تے چٹ کے مار دیونے، بہوں ڈاڈھی مار کے۔ اللہ۔ بہوں لڈو مکھا پھٹدے ودن، کی رولا ہے؟ رولے مک گئے۔ بھابی نال گلاں پکیاں ہو گئیاں، ابو وی بیٹھا ہے۔ تے میں آکھیا، میں کہا، ایڈے، ویسے ٹوکا، میں کہا، ایڈے ممے رشتہ بیٹھا، تے مینوں پرنا ہر بندہ میں طعنے مریندا۔ تے اگوں بھرجائی آکھے، نہیں، نوکھاں تیرا کوئی سکریندے، تے اتھائیں بلادری جو اپنی بیٹھی ہے۔ اتوں ابا وی آ گیا، ابے آکھیا بھئی میری بھین تے رشتہ بیٹھا۔ چلو۔ تے نادیہ وی آکھیا، اس آکھیا، تسی ادا ہی رشتہ منگو جا کے۔ تے او ابا گیا ہویا۔ اے ہن انج ہے بھئی سوانی میری سدھا کم کرایا ہے۔ سمجھ آ گئی؟ بھین جو، اللہ پاک خوش رکھو۔ بہوں خدا دی قسم جدوکی آئی ہے نا، میرے اُتے تو جان دیندی ہے۔ کی ہے؟ بھین جو ہوئی، اونوں پتہ وے میرا دیر ہے۔ چلو ٹھیک ہے، موڑا ہے، کسے ٹائم جیہڑا ہے نا، اج سلادت کرنا ہے، بھئی آ فلانا تو چا کر تے فلانا تو چا کر۔ اے ہن تو آپ ہی کم کرنا ہی۔ میں ہن مائی میری شادی ہوون دے۔ تھوڑیاں گلاں کر، تھوڑیاں۔ بابا، ہن تیریاں گلاں مک گئیاں ہوئیاں۔ جواب ہو گیا نا ادوں۔ رشتے تاں نا۔ جواب ہو گیا۔ میں اگے وی آکھیا، میں سنیاں بڑیاں دی کرائے کوئی نہیں کٹیمنی ملو سارا پرنیندا پیا۔ اللہ تے دعا میں شیر ہو، تیرے ول میں آیا، نادیہ نوں لے جا کے نا، ہاں۔ کوئی سامان سمون جیہڑا چھوہر دا، تے ایس نہ اس دا ہی لئی آویں نال۔ اوندا منہ ویکھ سدھی وانگ ہو گیا۔ ایندا۔ ہاں، میں نا ہن وعدہ کر رہیا ہاں، بھئی ہفتے دے اندر اندر نا میں کلیئر کر لیساں۔ تے آ ہے میرا پیو، آ ہے مجھ۔ ایندا سوائیں لا، تو ہے نا کسے ٹائم کسے بندے دا چکنا بنوا کے کھلونا۔ اے تینوں چلو نسل چنگی دی ہے، پر آ تاں گل کوئی نہیں نا، وچ آ چا کے مریندی ہے۔ او اللہ دے بندے، رزق کوئی بوہے تو ویچ چھڈی اور تو مینوں اے او چاہے اصیل نہیں سا ہے گئے۔ چلو ٹھیک ہے۔ او صحیح آہدا پیا، او نہ میں کسے ویلے میرا چکنا ہی نہ بنی کھلوتی ہووے، اے تے کیہڑا پتہ لگدا۔ اے بہوں کوڑی ہے۔ سنا، پھیر میری چنگی خوش ہے۔ ہاں، او وی خوش ہے نو۔ اللہ۔ تے او وی نالے آہندے پئے ہن بھئی ملنگی دے کی کون کو کسے کاروبار تے لایا ہی۔ ہاں۔ میں آکھیا دوہاں بھراواں دے اے تھوڑا ہے بھئی اسی اپنا کریندے۔ میں آکھیا دوہاں بھراواں دی ہر شے ہے، اتھے اللہ دے بندے کچھ ہور وی ہے۔ اللہ دی خیر ہے ابا، کو اک واری آون دے سو، اون مال دی چنتا ہی کوئی نہ، نہ پیار ہی میں اتنا دیونا ہے۔ ٹھیک ہے ابا، موڑو۔ تے جا میں نادیہ نال لے جاویں۔ کلایا سامان شمان ہو۔ اللہ، احمد شیر نوں گل دسی، احمد شیر کپڑے چوں باہر ہو گیا۔ ہیں؟ ہن پتہ لگ گیا وی بھرا پہ پر ابا، توں مینوں ایہہ دس، او دل میرا وی آہی کام دھندے تے، میں تے تھڈوں وی آکھیا اے، مینوں کسے کام تے لاؤ، ہن میرا پنڈا نوں دل کریندا کام کرن۔ اچھا، تساں دوواں بھراواں دی جوڑی سلامت رہے میرا۔ ابا، شالا اسی پٹھیے وی نہ۔ ہاں، بس ایہہ گل۔ تے میں پیا آہنا شالا ابا وی جیوے، شالا ابے ٹھڈی وا ہی نہ لگے۔ ہاں، ٹھڈی وا میں نہ لوائیں۔ ایتھے تاں میں رکھیا ہئی، کدے وگ گیا؟ ہائے ہائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے ثنا؟ ٹھیک، توں سنا؟ کی کھڑی گئی؟ نی بڑی، بٹناں والا موبائل خراب ہویا پیا سی تے میں ایتھے رکھیا سی، میں کہیا ٹھیک کرا لیساں۔ تے ہن لبھدی پئی آ تے لبھدا ہی نہیں پیا، کہ ہن تاں ہی پیا رہیا سامنے۔ ہاں، کتے اندر آپ ہی رکھیا ہوسی جیہڑا ہن لبھدا کوئی نہ پیا، ذہن توں لہہ گیا ہونا۔ ہلا توں سنا؟ ہاں، میں بس ٹھیک ہی ہاں۔ کوئی تھیں دی خبر شبر کوئی؟ تھیں دی تاں خبر کوئی نہیں، اپنی بہوں بھیڑی خبر چائی ودی آں۔ چل، اللہ خیر کرے۔ ہن توں کی خبر چائی ودی اپنی؟ تینوں پتہ تاں ہے میرے ماں پیو دا کیڈا ڈاڈھا ہے، تے انہاں دے حکم توں علاوہ میں کجھ کر وی نہیں سکدی۔ تے دوئی گل اے، انہاں میری شادی وی پکی کر دتی۔ ہاں۔ ایہہ تاں میں نہیں من سکدی، کوڑ ہے نرا۔ کوڑ؟ میں کوڑ مار کے بھلا تیرے کول کی لینا ہے؟ او نہیں جو ملویر میرا ملنگی۔ ہاں، ہاں۔ او کملا جیہا۔ ہاں۔ اس نال او۔ تے تینوں اگلی گل دا وی پتہ ہے، جدے میرا دل آ۔ ہاں، مینوں سارا پتہ ہے تیرا دل آ۔ تے پر نا، ایہہ صرف خبراں ہی چھپنیاں نیں تیرے پیار دیاں، ہور کجھ نہیں ہونا۔ ہن دس میں کی کر سکدی ہاں؟ ماں پیو اگے میں بول وی نہیں سکدی، انہاں نوں دس وی نہیں سکدی۔ تے ہن میں کی مینوں ایہہ نہیں سمجھ آندی، اج تاں انہاں لوک پیار کر لیندے تے جس لے نبھاون دی واری آندی نا، اس لے مجبور ہو جاندے۔ میں اپنے ماں پیو دے ہتھوں مجبور ہاں، میں اپنے بھرا دے ہتھوں مجبور ہاں۔ کلی میں کوئی نہیں مجبور، او وی مجبور ہے، اس دی وجہ توں ہی میں مڑ چپ کر گئی ہاں۔ پھڑ کے اس نوں آکھ، ہن ایہہ ٹائم ہے، مڑ جس لے پرنی گئی ہو، ڈولے چڑھ گئی ہو ہیر دی، تے مڑ آکھسیں بھئی ہاں بھئی میں تاں فلانے دی ہیر ہاں۔ جیہڑی توں پہلے گل کیتی نا خبراں آلی، اوہ ہی میرے خیال نال پکی ہونی کہ میرے پیار دیاں خبراں ہی چھپنیاں۔ چلو توں اینج کریں نا، ڈولی چ بہہ کے پرنی کے اگاں وگ جاویں، تے پچھے میں تیریاں خبراں لوا دیساں۔ مہربانی۔ ہاں۔ مہربانی۔ ہور سنا توں، توں کوئی نویں تازی کوئی نہ لئی ودی؟ میں تاں ہن ایہو ہی نویں تازی میرے کول آ گئی، پورے تھیں نوں سنائیساں جا کے۔ اللہ دا ناں ہے، میری گل نہ اڈاویں پئی، میں صرف تینوں دسن آئی ہاں، کیونکہ توں میری بہوں بہوں چنگی سہیلی بنی ہوئی ہے۔ او سہیلی تاں بنی ہوئی ہے، لیکن میں تینوں کیویں ویکھ سکدی ہاں پٹدے تے روندے ہوئے؟ تیرا کوئی اتھے گزارا ہونا؟ توں زندگی کیویں گزارنی؟ تیری پوری زندگی دا فیصلہ ہے۔ او تاں گل تیری صحیح ہے، لیکن مجبوری وی تاں ہے نا، تینوں پتہ۔ توں کھل کے ماں نال گل کر۔ ماں نال کی گل کرن دا فائدہ؟ تینوں پتہ ہے میرا پیو کیڈا ڈاڈھا ہے۔ اگر اونوں ایہو جہی کسے گل دا پتہ لگ گیا تاں اس تاں اونج ہی میرا قتل کر چھڈنا ہے۔ چلو مینوں کی، چپ کر کے زہر پی جاواں میں تے۔ پینا پونا زہر، ہن میں کی کر سکدی ہاں؟ اچھا ٹھیک ہے، میں آکھیا چلو تینوں دسی آواں، مڑ توں آکھسیں بھئی شادی تے مینوں سدیا ہی سو، تے مینوں دسیا ہی کوئی نہ سو۔ ہن تاں تیری شادی تے ہی آنا پونا، جیہو جہے طریقے تیرے میں ویہندی پئی ہاں۔ ٹھیک ہے، میں چلدی ہاں۔ ہلا ٹھیک ہے، چاہ کوئی نہیں پینی؟ نہیں نہیں، چاہ کوئی نہیں پینی، دل کوئی نہیں۔ اک واری تاں ویسے ہی نا دماغ جیہڑا نا او بہوں خراب ہویا ودا۔ ہلا چلو، میں کوشش کر کے ویکھاں جے توں آکھیں تاں۔ تیرا فائدہ کوئی نہیں کوشش کرن دا۔ اور میرا جیہڑا پیو سپ ہے نا، توبہ استغفر اللہ، پیو نوں آکھن لگے سپ مینوں کجھ ہوندا پیا، لیکن او بہوں ڈاڈھا ہے۔ ہلا نی اللہ وارث ہے تیرا، مڑ میں تاں موبائل ویہندی ہاں۔ اچھا ٹھیک ہے، میں چلدی ہاں۔ ہلا چلو ٹھیک ہے۔ ویسے نا، مینوں تاں نہیں لگدا پیا اس دی شادی توڑ چڑھنی ہے، کیونکہ ایہدا تاں پیار جیہڑا ہے، او مینوں پتہ ہے سارا۔ چلو اچھا، اللہ وارث ہے، مڑ ہن کی کر سکدے ہیں۔ گل ایہہ بنی ہے۔ جی ہاں۔ پرسوں دا وعدہ بنیا ہے۔ ہلا۔ میں زبان دے کے آ گیا۔ چلو۔ ٹھیک ہو گیا۔ تے باقی فیر اور وے نا، اوتھے۔ ہن ستا اٹھیا آ، ہن اٹھیا۔ او تاں ویکھ۔ گل سن نا، کتنے زندگی بسر کر لینی ہے تے گزار چھڈنی ہے۔ تیری بہن دی گن گنڑا، گنڑا، گنڑا شادی ہے۔ ہاں؟ او دی بھالی، بھالی۔ تے ہن کوئی کر لا، کر لا۔ دیہاڑیاں نہ وگ جا۔ ہاں؟ پیا نا میری کوئی نہ کرنی۔ تیری کر لیساں، کم کردا پیا؟ پسند سی دالاں دیندا پیا؟ ہاں تے کما کے لے آ، کما کے لے آ، تے مڑ تیری شادی ہو جاسی۔ میں دیو کجھ نہ تے میں کدوں تہانوں، میرے کول کوئی جمع جڑی ہوئی ہے؟ مر گیا۔ اچھا، ایہہ کی کرے، واڑیاں ویچ چھڈے؟ ہلا، تینوں میں انج رکھ کے مارنی ہے نا۔ کاہلا۔ میں تاں ہن اس کدے کاہلا جانے، اس کو سدھا لاں دینے۔ او آندا، سندا تاں پیا، تینوں سمجھ کوئی نہیں آمدی تے مینوں آمدی پئی ہے۔ جانے اماں نوں کاہلا درویتا رہیا کہ تے میرا وی کرے۔ ہاں۔ مڑ میں دیساں۔ تیرا بڑا ہو جاسی، تیرا بڑا ہو، جیہڑا توں مینوں کما کے دیندا پیا تے میں بوجھ چ رکھدا پیا۔ شادی نہیں، جنازہ ہی نکلنا ہے۔ ہے تاں پتر ہے آندراں ساڑی بیٹھا۔ ہاں، تیرا وی کر لیساں۔ ہاں۔ توں ہجے جا، 10، اودوں کے لے کے جا۔ او مجھی اتھے بعد میں۔ ہاں؟ توں نا پیوا وی لویں، پانی وی پیوانا۔ اگاں جا۔ ویندا ویکھ سو۔ اس کی کرنا ہے پرسوں تائیں؟ اللہ کوئی نوں کم کرنے ہو، جیہڑا پیا آندا ہے، میرا رشتہ پہلے میرا کرو۔ میں نا کوئی پیسے منگے وی ہن۔ کوئی جیہڑا نظام، جیہڑا جو جو لینا ہے نا۔ پرسوں تائیں کوئی انتظام کر۔ کل جساں میں پیسے منگ کے آیا، کل جساں جیہڑی جیہڑی شے لینی لے لے، جیہڑی رہ گئی مڑ دے لیساں۔ چلو۔ کوئی نہ سانوں الاما پئے دیندے۔ چل ٹھیک ہے، تے میرا بھرا ہی ہے نا، اس کوئی نہیں مینوں آکھ دیونا بھئی توں آ نہیں دتی، آ نہیں دتا۔ ہن ایتھے اوہنے اے تے نہیں آکھنا فرنیچر دی۔ نہ وی آکھے، حق ساڈا بندا ہے، اے حق بندا ہے۔ بندے نہیں آندے، سکا بھرا وی ہووے تاں گل کر لیندے نے ٹائم تے۔ چلو، اللہ چنگی کریسی۔ تے تسی او پیسیاں دا پتہ کر آوو تے آ جیہڑے ترے سوٹ چھوہر دے میں سویندی پئی ہاں۔ ہاں۔ تے مڑو میں پچھی آواں اونوں، ہاں۔ او آئی آئی آ، او جے لڑ دتے ہوئے نے۔ او پیندی اسی، او کڈھے پئے تے آ کے چا لے جا۔ ہلا میں ویکھی آمنی آں مڑ جا کے۔ او راون دی وی کری، توں اے اوتھے جا کے بہہ جاندی۔ شکر ہے میرے مولا، اے ہن کدے پورا ہو جاوے نظام۔ میں تاں دسدا پیا بھئی بہوں ڈھیر ڈمبر ہے جیہڑا میں کرنا ہے، پر اللہ کرم کریسی، کم کرن والا ہوندا ہے اللہ، بندہ کی کر سکدا؟ امی۔ ہاں۔ اور آویں میری گل۔ کدھر لئی جانی ہے؟ لیٹ پئی ہوندی ہے مینوں۔ او مینوں دس، توں میری ماں ہے یا توں میری دشمن ہے؟ تے کی ہویا ہن؟ توں ہک واری وی میرے کول پچھیا ہے بھئی میری دھی، اسی تیرا رشتہ کردے پئے، توں اس گل وچ خوش ہے یا نہیں، توں ایہدے کرنا یا نہیں؟ گل سن نا میری، جیہڑا میرا بھرا ہے نا، اس نے مینوں نہیں پچھیا، میرا ماں پیو مر گیا یا، اس مینوں اے نہیں آکھیا بھئی تیرا کتے دل ہے کہ نہیں۔ اس چپ کر کے میرا نکاح کر دتا تے میں سہ لئی اے گل، ٹھیک ہے نا؟ امی، او وقت ہور آہی، او وقت ہور آہی تے اس وقت وچ انج نہیں نبھیوے ہوندے جویں تساں کر چھڈیا۔ میرا اس نال دل ہی کوئی نہ شادی کرن تے، پر تسی جیہڑے ہو نا، تساں اپنی مرضی کیتی ہے۔ چپ کر جا، تیرا ماما بہوں بھیڑا ای، تے اوتھے کوئی ایسی حرکت نہ کری پئی۔ اے نہ ہووے پئی میں اس توں ڈردی ہوں تے تیرے او ٹوٹے چا کرے اتھائیں۔ کر تے تساں اپنی مرضی لئی ہے، ہن کردی تے میں پئی ہاں۔ پرسوں میرا نکاح ہے، مینوں اس گل دا وی پتہ ہے۔ تے شالا اے مڑ جھگا وس پوی سہی۔ سمجھ آئی ہے نا؟ میرا پتر، گل تے سن نا۔ ہن کی گل سناں، دس مینوں۔ میری گل سن لے، جیہڑی حرکت دس کے کردی پئی ہے نا، اے نہ پئی کریں۔ تیرا پیو وی بڑا ظالم ہے تے تیرا ماما وی، ٹھیک ہے نا؟ مینوں پتہ ہے میری ماں جیہڑے جیہڑے ظالم ہے، تے ہن توں اے دے نہیں چھڈیا، ہن میرے تے چھڈ دے، میں کی کرنا یا کی نہیں کرنا۔ کی پئی آہنی ہے؟